عاشق مدینے جانا ہے تے اوتھے جڑے پہرے دار نے وہ روزے دے نزدیک نہیں جان دیندے, روزے دے بولو نزدیک نہیں جان دیندے, تے اوتھے کی عرض کردا ہے شاعر دا تخیل, آ کول جالی کھڑا رہن دے, اللہ سب نو جالی دکھائے اچھ بول سبحان اللہ, کول جالی کھڑا رہن دے بس گدا نو گدا کول جالی کھڑا رہن دے بس گدا نو گدا, شاعر یاد کرتا ہے کہ لے کے آیا کردا صدا رہن دے بس گدا نو گدا رہن دے کول جالی کھڑا رہن دے بس گدا نو رہن دے دور لائے رہائش نزدیک لبھی, رہائش کول ہوے میں عبادت کراں تے پھر آرام کراں, انہوں یہ کہے کہ جی آرام ہی کرنا ہے تو اتنے بستر نہیں, اتنے بستر ہے جی اتنے جا کے آرام کرنے تو پھر اتنے آرام کر, شیر سننا ہے اپنی گنجائش تکیے لب دی رہائش تکیے, ملک پاکستان دے عظیم قاری سنت القرآن ناظم القرآن فخر القرآن جناب قاری محمد اورنگزیب خان انگلہ صاحب تشریف لے آئے, انہوں نے فخر پاکستان باعث شیریں لسان علامہ جناب غلام عباس فخری صاحب رحمت برکاتہ علیہ
تشریف لیا کو شمدید کہنے ہو ایک دفعہ اچھی بولو سبحان اللہ اپنے در تے پڑا رہن دے بس گدا نو گدا رہن دے بس گدا نو گدا I'm not afraid.